محمد صلی اللہ كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم الا ان اولیاء اللہ خبردار بے شک اللہ دے ولی اونے نہیں خوف ہوئے گا اونا تے نہ ہی غم کھان گے الذین آمنوا وکانوا یتقون
او لوگ نے ایمان والے جنہوں نے تقوی اختیار کیتا، لہم البشرا فی الحیات الدنیا و فی الآخرہ، ان واسطے خوشخبریاں نے دنیا وچ بھی تے آخرت اندر بھی۔ لا تبدیل لکلمات اللہ، او اللہ دے کلمات نو بدلیا نہیں کر دے۔ ذالک هو الفوز العظیم، یہی وہ لوگ نے جنہ واسطے کامیابی ہے بہت بڑی۔ اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات طیبہ طاہرات ہو۔ برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک دیاں 3 آیات بینات تساں احباب دے سامنے با ترجمہ اپنی گناہگار زبان نال پیش خدمت کر چکا۔ اللہ رب رحمان دی مقدس کتاب قرآن پاک دا 11واں سپارہ، سورت دا نام سورت یونس، گزشتہ خطبہ جمعہ دے اندر ان آیات دی روشنی اندر میں کچھ گزارشات تساں احباب دے پیش خدمت کر چکا۔ میرا دل چاہتا ہے کہ مزید میں تانوں اللہ پاک دے ان نیک بندیاں دی پہچان کرواواں کہ جنہاں اللہ نے اپنا ولی آکھیا ہے، اپنا دوست آکھیا ہے، اپنا یار آکھیا ہے۔ معاشرے دے اندر اولیاء اللہ دی پہچان اساں کچھ اور انداز نال سمجھیے اور معاشرے نے کروائیے، لیکن اولیاء اللہ دی پہچان کتاب و سنت دی روشنی اندر سمجھنا بڑا ہی ضروری ہے۔ ولی انہوں آندے نے کہ جیدہ چہرہ، جیدی شکل، جیدی جسامت، جیدہ لباس سنت رسول دے بالکل مطابق ہوئے، جیدہ چہرہ ہی سنت دے مطابق نہیں، داڑھی کترائی ہوئی ہے، گل وچ من کے پائے ہوئے نے، کناں چ مرکیاں پائیاں ہوئیاں نے، ساڈے معاشرے وچ تے پہچان یہ لیکن اینو اللہ دا ولی نہیں آندے۔ اللہ دا ولی وہ ہوندا ہے جیڑا تہجد دا پابند ہوئے، اشراق دا پابند ہوئے، فرائض دا پابند ہوئے، نوافل دا پابند ہوئے، کتاب و سنت دا پابند ہوئے، لباس شریعت دے مطابق ہوئے، چال ڈال شریعت دے مطابق ہوئے، انہوں کہندے نے اللہ دا ولی۔ اور ولی دا معنی ہے دوست۔ اللہ دا دوست او ہے جدے دل وچ اللہ دا ڈر زیادہ ہے، تقوی زیادہ ہے، خوف زیادہ ہے، اور تقوی تے خوف تے ڈر او دے دل وچ زیادہ ہوندا ہے جیڑا نبی پاک دے طریقیاں نال چلدا ہے، حضور دی سنت نو اپناندا ہے، میرے پاک نبی دے نقشہ قدم تے چلدا ہے۔ تو میرے بھائی
اللہ پاک نے قرآن پاک اندر ان اولیاء اللہ دا ذکر خیر بڑے احسن الفاظ نال بڑے احسن انداز نال فرمایا ہے کہ فرمایا میرے دوست نے جنہاں نے تقوی اختیار کیتا ہے اللہ دا ڈر ہمہ وقت دل وچ رکھیا ہے شرک تو بچے نے بدعات تو اجتناب کیتا ہے زنا کاری تو بچدے رہنے حرام کاری تو بچدے رہنے شراب خوری تو بچدے رہنے نشہ خوری تو بچدے رہنے رزق مشکوک کولوں بھی بچ کے رزق حلال کھاندے رہنے فرمایا پھر او جدوں کوئی گل کرن اللہ انہاں دی گل نو قبول کر دینے پھر اللہ انہاں دے ہاتھ بن جاندے نے انہاں دیاں اکھاں بن جاندے نے انہاں دے قدم بن جاندے نے کی مطلب ہے کہ جیڑی طرف او چل کے جان اللہ دی اس طرف رحمت انہاں نو حاصل ہوندی ہے جس طرف او نظر دوڑان نظر وچ شرم و حیا ہوندا ہے اللہ نظر وچ برکت تے خیر کر دیندے نے حضرات جیڑی گل کرن انہاں دی گل وچ اللہ رحمت تے برکت نال خیر کر دیندے نے بھلائی پا دیندے نے اس واسطے میرے دوستو میرے بھائیو میرے مالک نے فرمایا کہ جیڑے میرے ولی نے نا انہاں دی پہچان اے وے فرمایا لہم البشرا فی الحیات الدنیا و فی الآخرہ فرمایا انہاں لے دنیا وچ بھی بشارتاں آخرت اندر بھی بشارتاں نے یعنی نہ دنیا وچ انہاں لے پرابلم نہ آخرت اندر انہاں لے پرابلم کی مطلب ہے کہ دنیا وچ اگر انہاں واسطے کوئی دکھ آئے گا اگر کوئی پریشانی آئے گی اگر دنیا وچ انہاں نو اللہ دی توحید دی خاطر تمکایا جائے گا ڈرایا جائے گا انہاں تے ظلم کیتے جان گے تتیاں ریتاں تے لٹایا جائے گا سولیاں دے پھندیاں تے چڑھایا جائے گا انہاں نو قتل دیاں دھمکیاں دتیاں جان گیاں تے فرمایا ویکھن تے بڑا ہی ظلم ہے لیکن میں آسمان تو آواز دے دیاں گا اللہ جی تسی کی آواز مارو گے آسمان تو آواز ہوندی ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي كنتم توعدون نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون فرمایا ان الذین قالوا ربنا اللہ جنہ آکھے ساڈا رب اللہ ہے پھر او دیتے جم گئے قدم جمالت پکے ہو گئے فرمایا تتنزل علیہم الملائکہ ادھر تلواراں نال دھمکیاں تے ڈراوے دیتے جا رہے نے ادھر ظلم تے زیادتی دے پہاڑ گڑائے جا رہے نے تے ادھر اللہ دے نورانی فرشتے آوندے نے اللہ فرماندے نے تتنزل علیہم الملائکہ آسمان تو اللہ دے نورانی فرشتے آوندے نے کدے کول اللہ اپنے ولیاں کول اللہ بھیج دے نے تے اللہ فرماندے نے اینا میرے نیک بندیاں نو کہہ دیو اللہ تخافو ولا تحزنو خوف زدہ نہ ہویا جے اینا دیاں دھمکیاں کولوں
इन्हां कोलों डर ना जाया जे, खौफ ज़दा ना होया जे, गम ज़दा ना हो जाया जे। ये वेखण नूं तलवारां ते जुल्म है, लेकिन आबाद विच आउण वाला तुहाडा जेड़ा दिन बेहतर दर बेहतर आई जाएगा। अल्लाह तुहानू अपने करीब तर करीब करते जाणगे, अल्लाह अपनी रहमत दे नेड़े करते जाणगे। अल्लाह ताला फरमांदे ने फिर फरिश्ते आउंदे ने खाफो। सैयदना बिलाल नू कोलियां ते लटाया, हजरत खुबैब नू सूली ते टंगिया ते की आंदे ने और मार दियो, जान तो मार दियो, लेकिन अल्लाह दी तौहीद नाल शिरक गवारा नहीं, पैगंबर की सुन्नत नाल बिदत गवारा नहीं, ये नहीं कर सकते। ते फरिश्ते आंदे ने अल्लाह तखाफू, डरिया जे ना इन्हां कोलों, अल्लाह तखाफू वला तहज़नू, ते गमज़दा ना होया जे। अल्लाह दी ना डरना ना गमज़दा होना, ये ते सानू मार देने, ज़्यादतियां कर देने, सूलियां ते फंदियां ते चढ़ांदे ने, इन्हां साडे गलां विच रस्से पाए ने, इन्हां सानू कोलियां ते लटाया ते आवाज़ आउंदी है वा अबशिरू बिल जन्ना। फिर कहो सुभान, वा अबशिरू बिल जन्नतिल लती कुनतुम तुअदून। फरमाया जन्नत के दरवाजे खुले नजर आ रहे हैं, इन्हां नूं नहीं दिखते, ये देख लो मेरी जन्नत के दरवाजे खुले हुए हैं। ये तो मैं तुहाडे नाल वादा कीता है कि मैं तुहानू अता करके छड्डांगा। घबराया जे ना, परेशान ना होया जे। नाल फरमाया ना मनो मेरे वलियो, तुसी मेरे, उची बोलो तुसी मेरे, मैं नहीं जे आंदा। आ रब दा कुरान जे पारा 24 जे, सूरत दा ना सूरत हामीम सजदा जे, आवाज आउंदी है नहनु औलियाउकुम, तुसी साडे यार हो ते असी तुहाडे यार हां। कौन कह रहा है? अल्लाह फरमांदे ने असी तुहाडे यार हां, नहनु औलियाउकुम, असी तुहाडे दोस्त हां, तुहाडे यारा, नहनु औलियाउकुम। अल्लाह तुसी साडे यारो आखरत अंदर फरमाया नहीं, नहीं फरमाया फिल हयाती दुनिया, पहला दुनिया विच, व फिल आखिरा, फिर आखरत विच भी। की मतलब है? तुसी साडे मुकर्रब हो दुनिया विच भी ते आखरत विच भी। उथे की आखिया सी? अल्लाह ताला फरमा ने असी तुहानू ए दुनिया विच बशारतां दे दित्तियां सन। की आख्या सी? अला इन्ना औलिया अल्लाह ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून अल्लज़ीना आमनू व कानू यत्तकून। ते की आख्या सी? वा फरमाया सी नहनु औलियाउकुम, असी तुहाडे दोस्त दुनिया विच भी ते आखरत अंदर भी। ते रब फरमांदे ने इत्थे इन्हां दी मर्जी चल रही है, ये तुहानू सूलियां ते टंगदे ने, कदी कोलियां ते लटांदे ने, कदी तुहानू रस्से पा के बाजारां विच बिज़त करन दी कोशिश करदे ने। अल्लाह फरमांदे ने ये ते इन्हां दा मुआमला है, लेकिन फरमाया वालाकुम फीहा मा तश्तही अनफुसुकुम वलकुम फीहा मा तदऊन। फरमाया ओ मेरे वलियो, ओ मेरे बंदियो, आ जेड़ी जन्नत मैं तुहानू खाई है, जदों तुसी इहदे विच आ जाना है, तुसां जो मंगना है, जो तुहाडे दिल विच खास पैदा होनी है, अल्लाह फरमांदे ने मैनू मेरी अजमत दी कसम है, अजे तुहाडे दिल विच तमन्ना उठेगी मैं पहला ही पूरी कर देंगा।
فرمایا کیونکہ تسی میرے یار ہو تے یار دی ہر خاص بندہ پوری کردا ہے، جائز ہوئے نجائز ہوئے، اے تے جنت تے اللہ فرماندے نے تساں ساڈے پیچھے لگ کے تساں اپنا سب کچھ قربان کر دیتا ہے تے میرے رب نے اپنے ولیاں نو مقام کے دیتا ہے۔ مقام ملے کیوں نہ انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے، انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ اونا میرے بھائی میرے پاک نبی دے صحابہ تے اللہ دے ولی آقا جی دے اشاریاں تے آقا دے اشاریاں تے قربان ہو گئے، آقا دے اشاریاں تے قربان ہو گئے، اونا لیتے جنتاں دے اعلان ہو گئے۔ پھر کو سبحان اللہ۔ آقا جی دے اشاریاں تے قربان ہو گئے، اونا لیتے جنتاں دے اعلان ہو گئے، کار بار بیوی نالے بال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، کار بار بیوی نالے بال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ حبشی نو ویکھ لو، حبشی نو ویکھ لو، ذرا بھی نہیں ڈولیا، پاخ دیاں کولیاں تے ہولی نے جے بولیا، کنے اچے حوصلے بلال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ سفراں تے حضراں چ موڈیاں تے چایا ہے، او سبحان اللہ۔ میرے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی انہو سفراں تے حضراں چ موڈیاں تے چایا سی، سپ مارے ڈنگ پھر بھی پیر نہیں ہلایا سی، سپ مارے ڈنگ پھر بھی یار نہیں ہلائے، یار نہیں جگایا سی، آج بھی او آقا جی دے نال ستے نے، آج بھی او آقا جی دے نال ستے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے۔ آہی تے گل قرآن کہہ رہی ہے، لہم البشرا فی الحیات الدنیا و فی الآخرہ۔ اللہ کہندے نے جڑے میرے ولی نے انہاں نو دنیا وچ بھی بشارتاں نے تے آخرت اندر بھی بشارتاں نے۔ آئیے ذرا غور فرمانا، توجہ فرمانا، حضرت ماں جی ام ایمن رضی اللہ تعالی عنہا کہندیاں نے جس ویلے میں ہجرت کرن دا ارادہ کر لیا، دل کیتا میں مکہ چھڈاں تے مدینہ طیبہ اللہ دے رسول دے شہر وچ چلی جاواں، فرماندیاں نے میں جا رہی ہاں سواری تے سواراں، سارا دن گزر جاندا ہے، ایک روحا مقام ہوندا ہے، شام دا سورج غروب ہوندا ہے پیا، تے میں سوچیا چل تھوڑی دیر لئی آرام کر لینی آندیاں نے میں جس ویلے اس جگہ تے آرام کرن واسطے اپنا جانور بٹھایا، پیاسے نے شدت لگی ہے کہ میرے کو پانی بھی کوئی نہیں، کھان لئی شے بھی کوئی نہیں، کہ میں نہ ڈالو گے تے انج ڈگ جانیاں۔ ماں جی فرماندیاں نے گرمی دی بڑی شدت ہے، اینی زیادہ پھر عرب دی گرمی ہے، فرماندیاں نے جس ویلے نہ ڈالو گے میں نیم بے ہوشی وے چلی جانیاں۔ اچانک میری نگاہ آسمان وال اٹھ دی ہے، میں آسمانہ وال ویکھیا ایک چٹے رنگ دا ڈولے او دے نر رسی بجی ہوئی ہے،
انج آسمان دی طرفوں زمین وال اتردا آوندا ہے آندیاں نے آ کے انج میں ویکھیا میرے سامنے کھلو گیا میں انہوں پکڑ لیا میں پکڑ کے مضبوطی نال ویکھیا فرماندیاں نے مینوں بڑا ہی ٹھنڈا لگدا ہے بڑا ہی مینوں پیارا لگدا ہے گرمی چوں لگی ہے فرماندیاں نے میں پکڑ کے ڈول ویکھیا او دے وچ اللہ دی رحمت دا پانی ہے میں اس پانی نو پین لگ پینی ہاں آندی ہے میں پانی رج کے پی لینی ہاں اپنے مسکیزے نو چھڑک کے چمڑے دا خشک مسکیزہ میں تر کر لینی ہاں او نوی پر لینی ہاں فرماندیاں نے جس ویلے میں رج گئی سیر ہو گئی مسکیزے تو ہاتھ ٹھلے ہوئے کہ میں کر کے ویکھیا کہ میں صحیح ویکھن رہی ہاں فرماندیاں نے ویکھیا آسمان والا ڈول بلند ہونا شروع ہو گیا وندیاں ہی ڈول اکھاں تو غائب ہو گیا اللہ دی قسم میں آ ولی آئی تے آ ولی دی کرامتی نحن اولیاؤکم فی الحیات الدنیا و فی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور الرحیم فرمایا ویکھیا اس بی بی نو اللہ نے آسمان تو پانی پلا دیتا ہے اس جنگل بیابان میں چشمہ بھی کوئی نہیں اوتھے کنواں بھی کوئی نہیں اوتھے کوئی بور بھی نہیں ہویا کوئی نلکا تے پمپ بھی نہیں لگیا کول کوئی دریا تے نہر تے چشمہ بھی نہیں پیا چلدا اللہ دی قسم ہے اللہ فرماندے نے نحن اولیاؤکم فرمایا جیڑا ساڈا بن جائے ساڈے نہ تعلق بنا لوے ساڈا یار بن جاوے اسی اپنے یار دی دنیا تے آخرت وے کانڈ لگن دیندے اے جی اللہ دے ولی جنہاں نو قرآن نے اللہ نے ولی آکھے ہے رحمان نے ولی آکھے ہے اللہ فرماندے نے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ایک نہیں جے آئیے میں تو انو قرآن دا ایک اور مقام سنا دے رب دے قرآن دا پارا تیسرا نکل آیا جے سورت دا نا سورت آل عمران دے ایک بی بی جے بی بی ایدہ نا سیدہ مریم سلام اللہ علیہا حضرت زکریہ علیہ السلام دی کفالت وچنے حضرت زکریہ دی پانجی لگ دیئے زکریہ نبی انہ دے خالو لگ دینے تے بی بی جو آنے انہ دی کفالت کر دیا کہ اس بی بی دی اسمت عظمت عزت تحفت پردے دا خیال کر دیا جناب زکریہ جدوں بھی کتے باہر نکل دینے اس بی بی نو کمرے وچ بند کر کے تالا لا کے چابیاں لے کے چلے جاندے نے آندے نے تالا کھول دے نے تے اے دے حال احوال تو حال معلوم کر لیندے نے ایک دن جو ہویا ہے حضرت زکریہ آئے نے آگے تے کئی دیر دے بعد آئے دل وے خیال آیا میں تے مریم نو بند کر کے آیا جا کے وے کانتے صحیح نہ میں پانی دے کے آیا نہ کھانا دے کے آیا پتہ نہیں مریم دے حالات کی ہونگے پتہ نہیں مریم دا کی بنیا ہوئے گا زکریہ نبی آئے آگے چابی لائی تالا کھولیا اللہ دی عظمت دی قسم جے اے رب دا قرآن کہہ رہے ہیں میں نے جے پہ آندہ اے رب دے قرآن دا جا کے آ مطالعہ کر لیا جے ترجمہ جڑے مسلک دا دل کر دے لے کے پڑھ لیا جے قرآن دا پارا تیسرا جے سورت آل عمران دے حضرت زکریہ تالا کھولیا تے اگے ویکھیا ماں مریم بہ کے او پھالتے کھاریاں نے او پھالتے میوے کھاریاں نے جنہ دا موسمی کوئی نہیں تالا بندے دروازہ لگ گئے تے نبی آپ کوئی نہیں تھے تے حضرت مریم صدیقہ نبی بھی نہیں اللہ دیاں ولیاں نے نیک خاتون نے اللہ دیاں ولیاں نے
फारियां ने। ते हजरत जकरिया आप हैरान हो गए कि ऐ मरियम चाबी मेरे कोल, चाबी मेरे कोल ते फल तेरे कोल। समझ नहीं आ रही। चाबी मेरे कोल, ताला बंद है, दरवाजा बंद है, कोई सुराख नहीं, कोई रोशनदान नहीं, ते तेनू कौन दे गया? ते हजरत मरियम से देखा था अकीदा नोट करे आजे। उन्हें गनी टाउन दे बासिया ए नहीं आखिया नबी जी तुहाडे सदके मिले है, तुहाडे जोड़ियां दे सदके मिले है। ना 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 ना, ए नहीं आखिया। ए रब दा कुरान सच्चे अकीदा पेश कर रहा है। अल्लाह जुल जलाल दे नबी जकरिया पुछदे ने, अल्लाह जुल जलाल दे नबी जकरिया कहंदे ने, आंदे ने ए मरियम जरा मैनू ए ते दस ना जरा। अल्लाह फरमांदे ने फाता कब फलाहा रब्बुहा बिकबूलिन हसनिन व अंबतहा नबातन हसनन व कफ़लहा ज़करिया कुल्लमा दखला अलैहा ज़करियल मिहराब वजदा इंदहा रिज़्क़न काला या मरियम अन्ना लके हादा। को सुभान अल्लाह। काला या नबी पूछ रहे ने वलिया कोलो, काला या मरियम अन्ना लके हादा। नहीं मरियम ए फल ते मेवे किथों आए ने? ते हजरत मरियम दा जवाब सुनिया जे, आंदियां ने कालत हुआ मिन इंदिल्लाह। ये फल किन्ने दिते ने? सारे बोलो किन्ने दिते ने? अपने वलियां नू फल कौन देंदा है? वलियां नू इज्जत कौन देंदा है? वलियां ते रहमतां कौन करदा है? फरमाया ए मेरे प्यारे ज़करिया, काला या मरियम अन्ना लके हादा कालत हुआ मिन इंदिल्लाह इन्नल्लाह यर्ज़ुक़ु मन यशाअ बिग़ैरि हिसाब। फरमाया मेरा अल्लाह है जेड़ा बगैर हिसाब तो रिज़्क़ अता करता है। बगैर हिसाब तो बगैर मौसम तो रिज़्क़ कौन दे सकता है? ये अल्लाह की ताकत है, अल्लाह की शान है, अल्लाह की कुदरत है। पता ये लगता है वली ना अपनी मर्जी नाल करामत दिखा सकता है, ना वली अपनी मर्जी ना। इस तो पहला नहीं हजरत मरियम ने इंज करके कोई करामत दिखाई। मेरे भाई गौर फरमाना, ए वलिया ते ए वलिया दी करामत इनू आंदे नी वली। वली ओ नहीं हुंदा जो पंगा कटावे, नशा पी के दर दर दियां खबरां ले आवे। और वली हुंदा ही मखलूक विच नेक बंदा। वली हुंदा मखलूक विच नेक बंदा। वली कोलों नहीं हुंदा कोई कम मंदा। वली दाढ़ी उत्ते फराउंदा नहीं रंदा। वली मोडे डांग रख के तमाला नहीं पाउंदा। वली दाढ़ी उत्ते फराउंदा नहीं रंदा। वली वेखिया ते खुदा याद आउंदा। वली वेखिया ते ये जेड़े हुण ने इन्हां नूं वेख के डंगर डर जांदे ने, खुदा कित्थों याद आउणा है? वली वेखिया ते खुदा याद आउंदा। जो पाबंद वली कौन हुंदा है? पहचान कर लै। और जो पाबंद सौमा सलातां दा होवे, को सुभान अल्लाह। जो पाबंद सौमा सलातां दा होवे, अदा करने वाला ज़कात
راتاں دا ہووے نہ پیتی زنا دیاں کاتاں دا ہووے بری نظر کر کے جو نہیں چاکدائے قرآن اس نو ولی آخدائے بری نظر کر کے اوے ہون تے ویندے ہو نا تسی آئے دن سن دے رہندے ہو ویندے رہندے ہو فلانی جگہ تے بزرگ آیا ہے پیر آیا ہے رات رہا ہے مریدنی نو بھی لے گیا ہے مال بھی مریدنی بھی جناب مریدنی دی کڑی بھی تے ساڈے ولی ہائے ولی کولو نہیں ہندا کوئی کم مندہ ولی موڑے رکھ کے ڈانگ تمالا نہیں پاؤندا ہائے ولی ویکھیاں تے خدا یاد آؤندا اوے اللہ دے ولی کیڑے نے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون نہیں سمجھیا تین میں اللہ دے ولیاں دی پہچان کرواواں ایک بادشاہ ایدا نا دقیانوس تے میرے جناب عیسیٰ علیہ السلام دا دورے تے روم دا علاقہ ہے کیڑا علاقہ ہے روم دا علاقہ ہے تے بادشاہ بڑائی ظالم ہے اے بڑائی بت پرستے بڑا وڈا مشرک بیمان مرتد تے اے نا اللہ نو مندہ ہی نہیں اللہ دے علاوہ آندہ منو سجدہ کرو اے کدی بتاں نو سجدہ کراندہ ہے کدی اپنے آپ نو سجدہ کراندہ ہے ان ایک بت بنایا ہے آندہ آ میرا دیوت ہے آ میرا الہ ہے آ میرا مشکل کو ہے ساری قوم نو آندہ ہے اے دے سامنے سجدہ کرو تے اللہ دے ولیاں دی 5-7 نوجوانہ دی جماعت آندے نے اسی انو شرک سمجھنے اساں اللہ دے علاوہ انو سجدہ کرنا اچھی بولو اساں سجدہ کرنا اس دور دے وابی آندے نے نہیں سجدہ کرنا غیر اللہ آندہ مار دیاں گا ساڑ دیاں گا جلا دیاں گا سولی چڑھا دیاں گا ٹوٹے کر دیاں گا عبرتناک سزاواں دیاں گا او نہ کیا جو کرنے فق دی ماں انتا کا جو کر سکنے کر لے پر اساں شرک کرنا اللہ دی قسم آج رب دے ولی رجسٹر ولی جنہاں نو قرآن نے ولی آکھے ہے رحمان نے ولی آکھے ہے اے نہیں اللہ دے ولی اللہ والیا اندہ نہیں من دے فرمایا نہیں من دے تے انہا اللہ دے ولیاں موقع پایا گل شاٹ کرا موقع پایا ایک غار وے جا کے پناہ لے لئی کہ اے تے ظالم ہے تے اسے اپنا عقیدہ بچا کے کہ تے الگ ہو جانے ایک غار وے چلے گئے اس غار دے اندر ایک ایسا سسٹم میں چھت نہیں سورج ہوندہ ہے چڑھ دے پتہ لگتا ہے تے ولی غار وے چلے گئے تے جس والے ایک کھانا شانا کھانا کھا کے اے نہ جدو کروں نکلن لگے سانا میں آج ایک تفسیر دی کتاب اندر پڑھ رہا سا کہ ان اپنے کروں درم دینار امیر لوگاں دے بچے سن للہ کچھ راوچ صدقہ خیرات غریباں نو کر دیتا کچھ اپنے ذاتے رالے رکھ لیا لے کے آئے کھانا شانا کھا کے گپ شپ لائی آپس اندر پوچھیا چنگا کیتا نکل آیا شرک تو بچ گیا گناہ تو بچ گیا بڑے آوازار سا کدی او سجدے کدی او دربار تے کدی او بوتگے سجدہ ساڑھے وارے وچ نہیں سی چنگا کیتے اسی الگ ہو گیا غار وچ آئے کھانا کھاتا ہوئے ذرا کو بندے تے گنودگی ہوندی ہے سونگ ہے اللہ دے ولی اچھی بولو اللہ دے ولی تسی تے نہیں ستے کیونکہ تسی پہنچے ولی ہو اللہ دے ولی سونگ ہے پتہ ہی لگتا ہے ولی او بولو ولی سو جاندے نے نبی سو جاندے نے ولی سو جاندے نے نیک سو جاندے نے کون نہیں سوندا اللہ لا الہ الا هو الحی القیوم
لا تاخذہ سینۃ ولا نوم، اللہ دے نے میں سوندا ہی نہیں، مینوں اونگ آندی ہوئی نہیں، باقی ساری سون ولی سو گئے تے اللہ دے نے اساں آپ سوایا، کنے سوایا؟ اللہ نے سوایا۔ کیویں سوایا؟ جی میں ماں اپنے بچے نو تھاپڑ تھاپڑ کے اللہ کا سو جا سو جا سو جا تے فرمایا انج کر کے اساں سوایا ہے۔ ہائے اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں تے قرآن سناواں اچھی کہو اے جے قرآن رب دا پارا 15واں جے سورت دا نائی سورت الکہف جے جڑی جمعے والے دن پڑھی جاندی ہے، انہاں ولیاں دے نا تے اللہ نے آسمان تو سورت نازل کر دیتی ہے۔ اللہ فرمان دے نے ام حسبتا ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا۔ اللہ فرمان دے نے اے جڑے اصحاب کہف نے میریاں عجیب نشانیاں وچوں جے، اے میریاں عجیب نشانیاں وچوں جے۔ اللہ جی کی نشانیاں نے فرمایا از آول فتیت الال کہف فقالو ربنا، جدوں انہاں کا غار وچ چلے گئے تے جا کے دعا کر دینے آندے نے فقالو ربنا آتنا من لدنکا رحمتن وحیئ لنا من امرنا رشدا۔ اللہ تیری مہربانی ہوئی ہے تو سانو شرک تو بچایا ہے، سانو بدعت تو بچایا ہے۔ اللہ چنگا کیتا ہی بتاں دی پوجا تو بچا کے اپنی عبادت واسطے مختص کر لے آئے۔ اللہ اے تیرا ساڈے تے انعام تے احسان ہے۔ اللہ والے آمدن اللہ تیرا احسان ہے تے اے نہ کر دے اے دعا کر دے لیٹ گئے سوں گئے تے اللہ فرمان دے نے فاز ربنا علی آذانہم فی الکہف سنین عددا۔ اساں انہاں نو اے دے وچ اساں نے سوان دیتا ہے تے اللہ فرماندے نے ثم بعثنا لنا علم ایو الحزبین احصی لما لبثوا امدا۔ فرمایا تے انہاں دے دلاں نو اساں کیویں کر کے کھلارے آئے وربطنا علی قلوبہم اذ قاموا فقالوا ربنا رب السماوات والارض لن ندعو من دونہ آلہۃ لقد قلنا اذا شططا۔ اللہ ذوالجلال فرماندے نے فرمایا اساں جدوں انہاں تے اپنا رحم تے کرم فرما دیتا، فرمایا جدوں سوں گئے ساڈے ولی سوں گئے آرام کرن ڈے نے غار وچ ستے نے تے اللہ والیا ستے نے کنی دیر ستے نے، ایک رات ستے نے، ایک دن ستے نے، سال ستے نے، 10 سال ستے نے، نہیں 309 سال ہی ستے رہے نے۔ اے رب دا قرآن دے 309 سال اللہ دے ولی ستے ہی رہے نے، نہ بھوک لگی ہے نہ ہی پیاس لگی ہے، نہ کپڑے بسیدہ ہوئے نے تے نہ تھکے نے۔ اللہ فرما دے نے جدوں میرے ولی تھکن لگ دے سن ہائے ہائے وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ۔ میرے ولی تھکن لگ دے سن میں رب انہاں دے پاسے آپ ہی بدل دیندا سا۔
میرے ولی تھکن لگ دے میں آپ ہی پاسے بدل دیندہ سا آج اللہ دے ولی جنہاں نو قرآن نے ولی آکے آئے اللہ تعالیٰ فرماندے نے فرمایا وائی فرمایا پھر جس ولی تھکن میں پاسے بدل دا سا تے رب فرماندے نے پھر سورج چڑھ آیا سورج فرمایا ان تینوں نو گرمی لگے گی اللہ آسمان تو فرماندے نے فرمایا وَتَرَ الشَّمْسَ اِذَا طَلَعَتْ تَزَاوَرُ ان کہفہم ذات الیمین اللہ فرما دینا میرے سورجا پراں ہو کے لنگی میرے ولی ستے نے ولی ستے نے سورجا پراں ہو کے لنگی کون کہہ رہا ہے کچھ ہی بولو تے ہون جڑے ولی ویکھے آجے تلیاں گال وچ مرکنیاں کناں وچ ہاتھ وے متیراں گال وے تسبیحاں تے ولی فٹ پاتے پیا تے کتا منہ چٹن دے ویکھے آجے کہ نہیں اے ولایت ہے اے ولی دی نشانی ہے ولی دی نشانی کی ہے اللہ فرماندے نے وَتَرَ الشَّمْسَ اِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ فرمایا میرے سورجا اوے پاسے پاسے ہو کے لنگنائی میرے ولی ستے نے انہاں نو گرمی نہ لگ جائے انہاں نو دھوپ نہ لگ جائے اللہ دی قسم ہے اوے آوے سچے ولیاں دی نشانیاں جو پابند سوما صلاتاں دا ہووے ادا کرنے والا زکاتاں دا ہووے نہ پیتی زنا دیاں کاتاں دا ہووے بری نظر کر کے جو نہیں چاک دائے قرآن اسنو ولی آخدائے 309 سال تے ہون اینی دیر کو بندہ راہ سمیں تے تھک جاندہ ہے پھر اللہ نے عقیدہ سمجھایا ہے ولی اٹھے 309 سالاں بعد کنی دیر بعد 309 سالاں بعد ولی اٹھ دینے ایک دوجے نو پوچھ دینے سوتے ہی رہنا ہے حضرت اٹھ پاؤ ستے ہی رہنا اٹھ بیٹھے کنی کو دیر ستا جی میں آندے نے واہ دیری ہو گئی ہے ایک آندہ کنی کو دیر ہوئی ہے آندہ کالا یوم اللہ تیرے قرآن تو قربان جا قرآن نے ایک ایک گل ولیاں دی نوٹ کی تھی ہے فرمایا آلی یوم آندہ نہیں کالا باز الیوم سارا دن نہیں انہوں لیم ٹائم نہیں ستے آئی دے ندی کو دیاڑی ستے ہیں ولی آندے نے کوئی ولی آندہ ہے ادھا دن ستے ہیں کوئی آندہ نہیں سارا دن ستے ہیں کون آندہ ہے جنہوں قرآن نے ولی آکھا او پہ آندے نے دوجیاں دی میں نہیں گل کردہ جنہوں قرآن آندہ ہے وہ آندہ ہے میں ادھا کو دن ستا ایک آندہ نہیں سارا دن ستے ہیں تے اللہ فرمان دے نہیں ہو ولیو تو سی 309 سال ستے ہو کنے زمانے بیت گئے سکے بدل گئے رتاں بدل گئیاں بادشاہ بدل گئے دین دنیا تے قائم ہو گیا پر اے آپس میں جھگڑن ڈینے تے تیرے ولیاں نو اے بھی پتہ ہے کون میرے مزار تے پھلڑیاں لے آیا ہے کون بکرا لے آیا ہے کون میرا پی میرا مرید میرے قبر تے کی نظرانہ لے کے تیرے سب کو جام دینے پہ اللہ ذوالجلال دی عظمت دی قسم ہے میں اللہ ذوالجلال نے جو عقیدہ دیتا ہے قربان جاما اب ویکھیا جے تہجد دی نماز وچ سجدہ ہے سجدہ فرضاں دی نماز وچ سجدہ جنازے دی اچھی بولے ہے جنازے دی نماز وچ سجدہ کوئی نہیں کیوں اللہ دی عظمت دی قسم میرے رب نے سانو سمجھایا ہے فرمایا ہر نماز وچ سجدہ ہے جنازے وچ سجدہ اللہ کیوں جنازے وچ بھی سجدہ ہونا چاہیے نماز نہیں آسمان تو آواز آندی ہے فرمایا سجدہ جنازے وچ نہیں اللہ کیوں فرمایا اگے میت ہے اگے اچھی بولو اللہ میت پیر عبدالقادر جیلانی بھی ہے پھر کی ہے ولی اللہ دا
تے ولی نو سجدہ جائز نہیں؟ فرمایا اے تے پیر عبد القادر جیلانی ہے، اے تے ابو بکر بھی ہون تے سجدہ جائز، اے تے پھر بھی سجدہ جائز نہیں۔ علی حجویری ہون، حضرت علی ہون، حضرت عثمان ہون، صحابہ کرام ہون، حتیٰ کہ امام الانبیاء دی میت پاک بھی اگے پئی ہوئے، سجدہ جائز؟ فرمایا سجدہ نہیں۔ کیوں اللہ؟ فرمایا اس واتے اگے میت سجدہ نہیں تے مینوں ایمان نہ جواب دے آجے تے میت جیڑی ہے زمین تے رکھی ہوندی ہے کہ چار پائی تے؟ چار پائی کنی اچھی ہوندی ہے؟ وہ 2-4 فٹ اچھی ہوندی ہے نا، تے او دو میت تے وے سجدہ نہیں تے جدو 2-4 فٹ زمین ہے چکل دئیے، عقل نال سوچیا جے پھر سجدہ جائز ہو جاندہ ہے؟ جے جائز ہے تے پھر ولی زندہ نو کیوں نہیں جنازے دے سجدہ کردہ؟ پھر کر، پتہ لگے تیرا عقیدہ کیا ہے۔ پتہ ہی لگتا ہے جے ولی زندہ پیا ہو، ولی فوت پہ ہے، میت پہ سجدہ نہیں تے جدوں زیر زمین چلا جائے پھر اللہ دی عظمت دی قسم ہے پھر بالاولی سجدہ جائز نہیں ہو۔ اپنی زندگی گال نہ برباد نہ کر، گال دور نہ نکل جائے۔ میں دس رہا سا اے اللہ دے ولی نے تے آندے نے اللہ دے ولی نے اپنے سون دا بھی نہیں پتا کنی دیر ستے ہیں۔ اللہ دسن ڈے نے کہ تسی 309 سال ستے ہو، ولیاں تے نہیں اسی دیہڑی ادھی دیہڑی ستے ہیں۔ اللہ فرماندے نے الا ان ولی جے تے ولیاں دی کرامت ہے، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ آئیے غوث، ایک دوس قبیلہ ہے، دوس قبیلہ ہے، ایک مدینہ پاک تو دور تے اوتھوں دی ایک بی بی ہے، ایدہ نا ہے ام شریک اور رضی اللہ تعالی عنہ۔ مسلمان نہیں اگے ہوئیاں کہ رمضان دا مہینہ آ گیا، اینا ویکھیا مسلماناں نو روزے رکھ دیاں، مسلمان روزے رکھ دینے تے دل خیال آیا سانوں بھی مسلمان ہونا چاہیے اور اللہ دے نال تعلق ہونا چاہیے، دل وچ اسلام دی محبت پیدا ہوئے تے دل خیال آیا کوئی موقع ملے میں مدینے جاواں تے سونے نبی دی جا کے زیارت کراں۔ کہو سبحان اللہ۔ آندیاں نے میں نہ کمڑے وانگو پھرن ڈئیاں، ایک یہودی مینوں میرے پہ آندا نہیں ام شریف کنے کمڑے باہر پھرن ڈئی خیر تے ہے؟ آندیاں نے میرا دل کردا ہے مدینے جاواں پر مینوں کوئی ہم سفر نہیں پیا ملدا۔ آندا میں چھڈنا یہ کیڑی گل ہے، دل چ یہودیت ہے تے جانا کی لینی؟ آندی ہے میں محمد پاک دی صحابیہ بننا چاہنی ہاں۔ تو سبحان اللہ۔ آندا اچھا میں تینوں چھڈنا تے آندیاں نے ٹھہر میں پانی لے آواں، مشکیزہ لے کے جان لگیاں۔ آندا رہن دے پانی میرے کول بتھیرا، تو ضرور مشقت کرنی، ٹھہر جا، پانی بھی ہے تے میرے کول کھانا بھی، تو سوار ہو۔ لے کے نال دو روپیہ چل دے جاندے نے، منزل با منزل سفر کر دے صحرا وچ جدوں پہنچے سورج غروب ہون والا ہے تے جی ام شریک آندیاں نے اے جڑا یہودی ہے میرے تو وکرا بہ کے نا انہیں دسترخوان لا لیا، دسترخوان لا کے بہ کے کھانا کھان لگا۔ جاندو ام شریک آجا کھا رہا ہے، کھان کی ڈے ہے؟ خنزیر دا گوشت ہے۔ کی کھاندا ہے پیا؟ خنزیر دا گوشت، نال شراب پیندا پیا، خون نہ رکھیا ہے، خون پیندا پیا۔ ام شریف فرما دیے نے میں نو گناہ حرام سمجھ، میں نہیں ہون پینا، تو کھا تے پی تے جے پانی ہے تے پانی دے دے تے اے بھی بڑا ظالم ہے، دے دل وے یہودیت دا پیار ہے۔ آندا پانی نہیں ہوں میں دینا، کیوں؟ آندا جے پانی پی نہیں یہودی ہو جا۔ ہائے اللہ، نہ اگاں نہ پیچھاں، صحرا پیاس لگی ہے تے ماں جی آندیاں نے قریب جی کہ میں بے ہوش ہو جاواں۔ آندیاں نے میں کیا وے پانی تھوڑا جا دے دے، آندہ یہودی ہو جا جلدی پانی مل جاگنے تے انجے ہی مر جائیں گے۔ حضرت ماں جی ام شریف فرما دیاں نے تیرے ورگے لکھ
لکھاں قربان میرے محمد دی ذات تو، لیکن میں ہن انج نہیں کر سکدے، ہن میں یہودیت اختیار نہیں کرنی، سونے دے متے لگاں گے، اگر اللہ نو منظور ہویا ہن میں مسلمان ہاں، میری گواہی تو دیں، میں اسلام تے مراں گے۔ اینی گل کردیاں نے بے ہوش ہو جاندیاں نے، آندیاں نے اچانک میرے رخسار نال کوئی ٹھنڈی چیز لگ دی ہے، فرماندیاں نے میں ویکھیا ایک ڈول تے رسی اسمان تو پہ لٹک دی ہے، آندیاں نے میں ڈول ویکھیا اللہ دی قسم وابیازو من اللبن احلا من الاصل، او دے وچ جیڑا پانی ہے شہد نالو مٹھا ہے تے دودھ نالو چٹا ہے، برف نالو ٹھنڈا ہے۔ فرماندیاں نے میں رج کے پیتا، میرا سینہ ہی ٹھر گیا، سینہ ٹھنڈا ہو گیا۔ فرماندیاں نے میں وینیاں پہ ڈول ویندیاں ویندیاں رسی تنگ ہون لگ پے، آسمان وال بلند ہون لگ پیا۔ آ ولی آئی تے آ ولیہ دی کرامت دلائل نبوہ بہکی وچ لکھے آئے، آندیاں نے میرے ویندیاں ویندیاں آسمان تے ڈول غائب ہو جاندا ہے۔ آندیاں نے اللہ دی قسم صبح ہوندی ہے تے میرے پیارے پیغمبر علیہ السلام وال میں کلی ہوئی تر پینی ہاں، جا کے مدینے اللہ دے رسول دی زیارت بھی کرنی ہاں، کلمہ بھی پڑھ کے مسلمان ہونی ہاں، آقا نو اپنی کرامت سی تے میرے نبی انہیں خوش ہوئے۔ آقا فرماندے نے ام شریک اگر دل کرے تے میں محمد تیرے نال نکاح کر لینا، تے ام شریک آندیاں نے آقا میرا حقیر جسم، میں غریب عورت، میں اس قابل نہیں کہ میں تواڈے نہ وقت گزاراں، کسی اور نال میرا نکاح کر دیو، میرا جسم تواڈے لائق نہیں۔ انہیں اپنے آپ نو سمجھ دی سی، آندی یہ سونے میں تواڈے تے میرے آقا نے ایدی شادی حضرت زید بن حارثہ نال کیتی۔ میرے بھائی میں دس ریاساں اے کون نے؟ نحنو اولیاؤکم فی الحیات الدنیا و فی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ نُزُلًا مِّنْ غَفُورٍ رَحِيمٍ۔ اللہ سانو اپنے ولیاں دی صحیح پہچان کرم دی اللہ توفیق عطا فرمائے۔ انہاں نقالاں کولوں تے انہاں دو نمبراں کولوں اللہ سانو محفوظ فرمائے۔ اللہ اپنے نیک بندیاں دی، اپنے اولیاء دی پہچان کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ انت ولی فی الدنیا والآخرہ توفنا مسلما والحقنا بالصالحین۔ سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔